کرنی ہے نا تسی کر رہے ہو نال نبی علیہ السلام دی شان کریا کرو بیان اللہ توفیق عطا فرمائے فون تے کہہ رہے سن انشاءاللہ میرا ہر مضمون سنو گے او جو اللہ دے محبوب پیغمبر دی شان ضرور بیان ہوئے گی اللہ مزید توفیق عطا فرمائے توجہ فرمانا اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم جا رہے نے نالو نا دی بیٹی اے سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ نال جا رہیاں نے نا اللہ اکبر توجہ فرمانا اور گلی دے وچوں ایک چلن والے دی آواز آ رہی ہے انج لگدا ہے جویں کون والا کون نبی نہ آ رہا ہے نا او دی سوٹی دی ٹھک ٹھک دی آواز او دے پیراں دی آواز اور سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا دے کنا دے وچ آواز پہ گئی ہے اللہ اکبر حضرت فاطمہ جلدی دے نال گلی دے وچ اور سائڈ تے ہو کے لوگ جاندیاں نے توجہ فرمانا اللہ اکبر اے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ چھپ جانیاں نے اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے اللہ اکبر اللہ اے آن والا مرد عبداللہ بن ام مکتوم اے نبینا صحابی اے نا قیمتی صحابی نا اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد پاک اور کسے کام دے واسطے جاندے میرے نبی نو اپنے مسلے دا امام جیڑا ہے نائب امام مقرر کر کے جاندے توجہ فرمانا اے چھڑی دے سارے چلدا ہویا آ رہا ہے نا اللہ دے نبی فرماندے نے اے پیاری بیٹی تواڈے جیسی پیاری بیٹی ہوے میرے جیسا محمد صلی اللہ علیہ وسلم باپ پیارا ہوے اللہ اکبر اے میری پیاری بیٹی آن والا صحابی نبی نہ ہوے پھر لکن دی چھپن دی بیٹی کی ضرورت سی اور سیدہ فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے اللہ اکبر اللہ ابو جی او نبی نائے او نہیں دیکھ سکتا لیکن میں نہیں چاہتی میریاں نظراں جڑیاں کسے غیر مرد دے اوتے پہ آ جان اے نا یا اللہ نے نصیب فرمایا اے نا اللہ اکبر اللہ اور کہنیاں نے میریاں نظراں کسے غیر محرم مرد دے اوتے نہ پہ جان اللہ اکبر اللہ میں بھی دیکھنا پسند نہیں کرتی اللہ اکبر اللہ اور دوستو ویکھو اجے 6 مہینے گزرے نے میرے مصطفیٰ اے دنیا تو جا چکے نے آئی تو برا کر دے میرے محمد پاک اللہ اکبر اللہ اور 6 مہینے گزرے نے اے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دنیا تو جا چکے نے اے 6 مہینے گزر گئے نے اے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ 4 پائی دے نال 4 پائی ہو گئیاں نے اینی کمزوری آ گئی ہے اینیاں بیمار ہوئیاں نے اور جمعہ دا دینے نا ادھروں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ آئے نے اے فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ حسن دے حسین نو نہلا رہیاں نے نالے پیار نال گلاں باتاں کر رہیاں نے اپنے بچیاں دے نال پیار کر رہیاں نے اللہ اکبر اللہ نہلایا پیار کیتا حضرت علی انہیں چر نو آ جاندے نے فرماندیاں نے علی جی سن لو مینوں اج تک صرف ویکھی آئے تے تساں ویکھی آئے مینوں ویکھی آئے میرے پتراں نے مینوں ویکھی آئے اے علی جی مینوں ویکھی آئے تے میرے باپ محمد نے ویکھی آئے صلی اللہ علیہ وسلم میں کسے غیر نو نہیں ویکھیا علی جی اگر میں فوت ہو جاواں حضرت علی جی مینوں غسل بھی تساں آپ ہی دینا ہوئے گا اللہ اکبر اللہ اے علی جی اگر دن دے وقت میں فوت ہو جا میری میت گھرے پئی رہنی چاہیے نا اے علی جی رات دے اندھیرے دے وچ میرا جنازہ اٹھانا ہوئے گا رات دے اندھیرے دے وچ مینوں قبرستان لے جانا ہوئے گا میں نہیں چاہتی میرے کفن دے اوتے کسے غیر محرم دی نظر پے جائے اے ہے تقوی اللہ اکبر اللہ اے ہے شان اے ہے عظمت اللہ اکبر اللہ حضرت جناب فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ دی شان انہاں دا اے مقام اللہ نے انہاں نو ایسی شرم و حیا نصیب فرمائیے اللہ اکبر اور جڑیاں تو اڑدیاں اج کل دیاں عورتاں الیکشن دے کھلو
رہی نے نا ایکشن دے نال کھلوندیاں نے اور کل قیامت دا دن ہوئے گا اللہ دے جناب اللہ دے سامنے جا کے ایک ہی جواب دین گیاں اللہ جی کیڑی سنت دے اتے عمل کر کے آئیاں مانا اور دعا کرو اللہ شرم تے حیا نصیب فرما دینا اللہ اکبر اور دوستو سردی دا موسم نا اپنی بات والا ماں اے سردی دا موسم ہے حضرت موسیٰ علیہ السلام دیوا بال دینے پوچھ جاندہ ہے اگ بال دینے تے پوچھ جاندی ہے اے بچے دی اے ولادت دا وقت ہے اے سردی لگ رہی ہے نا اے موسیٰ علیہ السلام نے دیکھیا ہے اے تھوڑی دور آگ نظر آئیے اپنی بیوی نو کہیں دینے اللہ والیے تو یہ تھے خیر میں آگ لے کے ہونا وانا نارے میں ہونا دے گولو رستہ پوچھ کے ہونا مانا تاکہ آگ آجے گی سردی بڑی ہے گرمی حاصل کر سکو اللہ اکبر اللہ اے موسیٰ علیہ السلام انہیں ویکھیا اے موسیٰ نبی نے اور سال سبد و شداب درختے نا اللہ اکبر اللہ انہیں جو آگ نکل رہی ہے نا اے سال سبد درختے آگ دے شولے نکل رہے نے اور موسیٰ علیہ السلام پران کھڑے ہو جاندے نے اور ڈر جاندے نے اے درخت دے وچوں اے خشک درخت دے پتیاں دے وچوں اے درخت دے اندروں آگ نکل رہی ہے نا اللہ اکبر اللہ اے سار سبد اے درخت دے اندروں آگ کیویں نکل رہی ہے نا حوصلہ کر کے حضرت موسیٰ علیہ السلام ہو رکھے ہوئے نے تے اگوں آواز آئیے اللہ پاک فرماندے نے یا موسیٰ انی انا اللہ رب العالمین اے میرے پیارے موسیٰ میں اللہ وہاں اے میرے موسیٰ میں تیرا رب وہاں پرہیز کری فخلا نالیکا اے موسیٰ اپنی جتی نو پیچھے اتار دے اے میرے رب دیاں عظمتاں دے شانہ اللہ اکبر اللہ اے میرے موسیٰ انج کر اپنی جتی نو پیچھے اتار دینا اللہ اکبر فرمایا فخلان علیکا انکا بالواد المقدس طوا اے موسیٰ علیہ السلام اور جتھے تسی پہنچ گئے ہو اے جگہ بھی پا کے اے میرے نبی موسیٰ جتھے تسی پہنچ گئے ہو اے وادی بھی پا کے نا آؤ میرے نال گلاں کر لو محبت تے پیار دیاں گلاں کر لو لیکن اپنا جوتا جڑا ہے دور اتار دیو نا اللہ اکبر اللہ او کہندے نے اس جوتی نو گندگی لگی سی نا یا پھر او جوتا جڑا ہے یا کسے مردار چمڑے دا بنیا ہویا ہوئے گا نا اللہ دے نبی فرماندے نے اور جوتی سمیت بھی نماز ادا کر سکدے ہو تو جو فرمانا اللہ دے محبوب پیغمبر فرمانا نے اے سننے ابھی داؤد دی روایت اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر ایک دن جوتے سمیت نماز باجماعت ادا کر رہے جماعت کروان واسطے کھڑے نے اللہ اکبر اللہ او جناب اونٹے مسجد دے اندر کلینا دا انتظام ہے اس وقت صفا بھی نہیں سن بیچتیاں اے صحابہ بھی ایک دن جناب جوتے سمیت اللہ دے نبی نماز پڑھا رہے نے نا اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر نے اور نماز دے دورانی اپنا جوتا جڑا اتار کے سیڈ تے کر دیا ہے اے میرے نبی دے یاراں نے ویکھیا انہاں وی جوتا اتار دیتا ہے اللہ دے محبوب پیغمبر اور ساری کائنات دے سردار پیغمبر اے نماز تو فارغ ہوئے آپ نے فرمایا تساں لوکاں نے اے کیوں اتاریا ہے نا اللہ اکبر اللہ یہ جوتا کیوں اتاریا ہے کہ اللہ دے محبوب پیغمبر جی ما آتاکم الرسول فخذوہ ما نہاکم عنہ فانتہوا اللہ دے نبی جی ساڑی زندگی دا عمل ہے ساڑا شیوائے وے اللہ اکبر جو ساڑا محبوب کردہ سی ہو کرنا ہے نا جتوں ساڑا نبی روکے تو روک جانا ہے جس کام کرندہ ساڑا نبی حکم دے دے اللہ دے نبی جی اسی یہ ہوئی تو آڑے کو سنیا دے ہوئی پڑے آئے نا اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر جی کہ تسا اپنا جوتا اتار دیتا
दिता है, तुहाडे अल वेख के असां भी उतार दिता है। आप फरमांदे ने और मैं ते मेरे सियाबा जूता इस वास्ते उतारिया सी, मैनू जबरील ने नमाज दे विच आके दसिया सी अल्लाह दे महबूब पैगंबर जी, आ सारी कायनात दे सरदार पैगंबर जी, तुहाडी जुत्ती नू गंदगी लगी है, इनू उतार दिओ ना। मैं इस वास्ते उतारिया सी ना। अल्लाहु अकबर अल्लाह। और तुसी जदों मस्जिद दे विच आया करो, मेरे नबी फरमांदे ने देख लिया करो, जूते नू साफ कर लिया करो। अल्लाहु अकबर। जे गंदगी लगी होए ते पीछे उतार दिया करो। अल्लाहु अकबर। ए नवा साफ जूता होए ते नमाज पढ़ लिया करो ना। अल्लाहु अकबर अल्लाह। तो जो फरमाना ए मूसा अलैहिस्सलातु वस्सलाम नु अल्लाह पाक फरमांदे ने फखलाना अलैका। अल्लाहु अकबर अल्लाह। ए मूसा नबी जी अपना जूता जेड़ा पीछे उतार दियो ना। ये बिजली वालियां नूं भी अल्लाह हिदायत नसीब फरमाए, इन्हां नूं भी एक जिम्मेदार देनी लगा है, पर गल कोई नहीं, इन्हां दी अपनी मर्जी है, ये जो चाहे सो कर लेंदे ने। अल्लाह इन्हां नूं हिदायत नसीब फरमा दे। अल्लाहु अकबर अल्लाह। तो जो फरमाना अल्लाह दे महबूब पैगंबर और सारी कायनात दे सरदार पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है अपनी जुत्ती नू वेख लिया करो, अगर गंदगी लगी होवे ते ओनू साफ कर दिया करो ना। अल्लाहु अकबर अल्लाह। ए मूसा अलैहिस्सलातु वस्सलाम ए जूता क्यों अल्लाह पाक उतरवाया है ना, ए जूता उतार के आदमी जेड़ा है आजिज हो जांदा है। ए जूता उतरिया होवे ए आजिज ते इनकसार दी अलामत है ना। दूजी गल वे अल्लाह पाक फरमांदे ने मेरे नबी मूसा ए जगह जेड़ी है बा बरकत जगह है, ए मूसा जूती उतार के आओ ना। अल्लाहु अकबर अल्लाह। ए जूती उतार के मेरे नबी मूसा आओगे ते मैं अल्लाह तुहानू बरकतां अता कर देवांगा। ए जगह भी बरकतां वाली है ना, इथे तुहाडे पैर लग जाण बरकतां वाली जगह दे उत्ते, इथे भी बरकत होएगी ना। और गल ये गल्लां ध्यान दे नाल अल्लाह ते अल्लाह दे रसूल दियां सुनिया करो, अल्लाह तौफीक अता फरमाए। अल्लाहु अकबर अल्लाह। अल्लाह पाक फरमांदे ने ऐ मेरे नबी मूसा अलैहि सलातु वसलाम, मैं तुहानू नबूवत दा ताज देन वाला माना, नबूवत दा ताज दे दिता है ना। अल्लाहु अकबर अल्लाह। आए ते मूसा नबी अग लैण दे वास्ते आए सी, अल्लाह पाक ने नबूवत अता कर दिती है ना। अल्लाह दियां करम नवाजियां हो गईयां ने ना। और किसी कहने वाले ने और बड़ी प्यारी गल कीती है ना, हर शय दे कादर कदीर है तू। मर्जियां मेरे अल्लाह दियां ने, हर शय ते कादर कदीर है तू, जो चाहे सो कर के दिखा देना। और किते अग दा पूरा को लैन तुरिया, तू पैगंबरी कर अता दे। मूसा के अग लैन सन अल्लाह ने नबूवत अता कर दी है, पैगंबरी दे दी है। और किते अग दा पूरा कोई लैन जावे, तू पैगंबरी कर अता देना। और किसी गल दी तेनू माल का परवाह नहीं, और जैसी चाहे तू कर पैदा फजा देना है। और यूसुफ ताई वो छोड़ के, और यूसुफ ताई वो छोड़ यकूब कोलों, और 40 साल तक चेता भुला देना है। अज मूसा नू मां तो जुदा करके, मर्जियां अल्लाह दियां ने, अज मूसा नू मां तो जुदा करके, अज मूसा नू मां तो जुदा करके, अल्लाहु अकबर। अकल दोनों दा मेल करा देना। और किते रोंदियां ताई हसा देना, और किते हसदियां ताई रुवा देना है। ए मालिका तेरियां कुदरतां ने ए बीबी मरियम ते जदों इल्जाम लगे ईसा नबी नू बोलना सिखा देना है। और किते जंगल दे विच हेठ पैरों और ठंडे पानी दा चश्मा चला देना है। ये मर्जियां किदियां ने, औलादां देवे अल्लाह, ना देवे अल्लाह। अल्लाहु अकबर अल्लाह। ए नबी मूसा अलैहि सलातु वसलाम अग लैण गए ने, अल्लाह ने फरमाया ए जा मैं तेरे सिर दे उत्ते ए मेरे नबी ए नबूवत दा ताज भी रख दिता है। अल्लाहु अकबर अल्लाह। अल्लाह पुछदे ने या मूसा, ए मूसा अलैहि सलातु वसलाम तेरे हाथ दे की विच की है। और जदों प्यार होवे और वेखो अल्लाह नू पता सी हाथ दे विच एक छड़ी है ना। अल्लाहु अकबर। ए छड़ी लई फिरदे ने ना, ए छड़ी देखो ए छड़ी कोल रखना भी ए मेरे महबूब नबी दी सुन्नत है ना। अल्लाहु अकबर
اکبر اللہ ہن تینوں آری سمجھیا جاندا ہے نا اللہ اکبر اللہ دیکھنا اللہ پاک فرما دے نے وما تلکا بیمین کا یا موسیٰ علیہ السلام اے موسیٰ اے تواڈے ہاتھ وچ کی ہے اے موسیٰ علیہ السلام کہندے نے یا عصائی یا اللہ میرے ہاتھ دے وچ لاٹھی ہے سوٹیے اللہ اکبر اللہ ایک گل ختم ہو گئی سی لیکن موسیٰ علیہ السلام چاہندے نے اللہ دے نال محبت دیاں اللہ دے نال پیار دیاں گلاں کر لواں اللہ اکبر اللہ سانو ہی توفیق عطا فرمائے آمین کہہ دیو نا اور کدھر سیری ویلے اٹھ کے اللہ دے نال پیار پا لیا کرو اللہ دے نال گلاں کر لیا کرو انشاءاللہ اور کل قیامت دے اندر تانوں قیامت دے وچ اللہ کامیابی نصیب فرما دے گا اللہ اکبر اللہ اے خود کہہ رہے نے کہندے نے اتوکل علیہا یا اللہ اے بکریاں چرانا وا اے چرانا جدوں تھک جاواں میرے مالکا اے سوٹے دے سہارے دے اوتے میں کھڑا بھی ہو جانا وا اللہ اکبر وحشو بیا علی غنمی اللہ کوئی اونچا درخت ہے اللہ اتوں اے چھڑی دے مار کے اے پتے جھاڑ کے بکریاں نو کھوا لینا وا ودیا فیا مارب اخرى یا اللہ چھڑی دے بڑے فائدے نے نا اللہ اکبر اللہ موسیٰ علیہ السلام وہ چھڑی کہندے نے بڑی قیمتی چھڑی ہے موسیٰ نو زمین دے اوتے گڈ لیندے نے اللہ چھاں دا انتظام کر دیندے نے اور موسیٰ دریا دے وچ اے سڑکاں دی ضرورت پیندی ہے چھڑی نو مار دے نے اللہ پاک رستے بنا دیندے نے اللہ پاک سڑکاں بنا دیندے نے اور پانی دی ضرورت پئی موسیٰ علیہ السلام نے اوہی چھڑی جڑی پتھر دے اوتے ماری ہے اللہ پاک نے او دے وچوں 12 چشمے عطا کر دیتے نے اے 12 چشمے جاری ہو گئے نے موسیٰ علیہ السلام فرماندے نے ولی فیا مآرب اخرى اللہ اے سوٹی دے بڑے فائدے نے تیرے مالکا کوئی سپ نکل آوے اونوں ہی میں مار دینا ہے اللہ کو ڈاکو چور آوے اے نال اونوں ہی پجا دینا وا اللہ اگر پانی دے اندر چھلانگ لانی پیا دے چھڑی رکھ کے میں چھال بھی مار لینا ہے مالکا اگر پانی دا لیول چیک کرنا ہوئے اے چھڑی دے نال میں پانی دا لیول بھی چیک کر لینا وا ایک روایت دے اندر لکھیا ہے اے مومن دے کول چھڑی ہوئے اللہ دے محبوب نبی نے فرمایا ہے اس کول شیطان بھی نہیں جانتا اللہ اکبر اللہ او دیاں شیطان بھی حفاظتاں فرماندا ہے نا اللہ اکبر اللہ اور لیکن گل اے ساڈے اندر او تقوی نہیں رہیا ساڈے اندر او پرہیزگاری نہیں رہی اللہ اکبر اللہ اور ساڈا تعلق جنہ اللہ دے نال قائم ہونا چاہیدا سی ساڈا تعلق اللہ دے نال اوناں ہی کمزور ہو گیا ہے نا اور کسے اللہ والے بڑی پیاری گل کیتی ہے نا اور کیوں رب نال بندیا تو ناتا توڑیا تو جو فرمانا اور کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا اور جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اور کیوں رب نالو بندیا تو ناتا توڑیا اور جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے اے اکھاں وچ موتی جڑے اے گول گول نے اور سارے اختیار دسو کدے کول نے میرے اللہ کول نے اے اکھاں وچ موتی جڑے اے گول گول نے اے سارے اختیار میرے اللہ کول نے اور رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا او دے بنا سار لامبے کیوں جھکاویں بندیا اور چھڈ دے تو بندیا اللہ اکبر اور چھڈ دے تو بندیا اج میں جھوٹ بولنے اور سارے اختیار میرے اللہ کول نے اللہ میرا تو تہاڈا بھلا فرمائے وما علینا الا البلاغ المبین صدق اللہ